وعلیکم السلام۔ کی ناں جی تساں؟ جی، میرا ناں ثقلین عباس۔ ایہہ تاں ویڈیو بناندے او، تسی کدی جا کے پرائم منسٹر نی سیٹ وی بہنے دا ارادہ تے نہیں بنایا؟ نہیں، میرا فی الحال تے کوئی ایسا ارادہ نہیں ہے، لیکن میں بس اپنے پنجاب نوں پروموٹ کر رہیا، پنجابی سانگ کر رہیا تے میری کوشش ہے زیادہ توں زیادہ اپنے پنجاب نوں پروموٹ کراں۔ تے پنجابی سانگ پہلے تے بڑے سنے جانے سن، ہن دن بہ دن کم ہوندے جا رہے نیں، اس حوالے نال تسی کی کہسو؟ اس حوالے نال میں ایہہ کہواں گا، جتنے وی مینوں اس ٹائم فنکار نیں، نویں سنگر نیں، اوہ سن رہے نیں، میں ایہہ کہواں گا کہ اپنی ماں بولی دے گانے گاؤ، اپنی پنجابی نوں پروموٹ کرو۔ تسی ویکھ لو کہ سردار جتنے وی نیں سکھ سٹائل دے گانے گا رہے نیں تے پروموٹ ہو رہے نیں، ٹھیک ہے۔ تے سانوں وی چاہیدا اسی اپنی مادری زبان نوں پروموٹ کریے، اپنی ماں بولی نوں پروموٹ کریے۔ میرے تسی ہن جنے وی گانے سن لو، سارے پنجابی چ آ رہے نیں۔ ایہہ کل میں گانا کیتا ہے ماں بولی دے حوالے نال، اوہ وی میں پنجابی چ کیتا ہے۔ میں تے خوش ہونا۔ تھوڑا بہت اگر اساں نوں جی جی، میں ضرور سناواں گا۔ کل میں گانا کیتا اک ماں بولی دے حوالے نال، اوہ میں سناواں گا۔ اساں جھنگ دے راٹھ ہاں ڈھولا، اساں جھنگ دے راٹھ ہاں ڈھولا، تے سانوں کہیں دا ڈر کوئی نہیں۔ ساڈی اپنی ٹھاٹھ ہے ڈھولا، ساڈی اپنی ٹھاٹھ ہے ڈھولا، تے سانوں کہیں دا ڈر کوئی نہیں۔ سانوں کسے دا کوئی ڈر نہیں، اسی اپنی مادری زبان نوں پروموٹ کرنا ہے۔ تے ٹک ٹاک وی پنجابی چ بناندے ہو یا اوہ مختلف اس وچ بناندے ہو لینگویج وچ؟ نہیں، میں ٹک ٹاک we Punjabi چ بنانا۔ میرا اک بہت ہٹ گانا جا رہیا جھنگ دا ڈھولا، اوہ ماشاءاللہ اوہ وی ٹک ٹاک تے پنجابی چ ہی چل رہیا سارا۔ جھنگ دا ڈھولا بڑا مشہور گانا ہے۔ چلو، اوہ اگر سناؤ تے۔ جی، میں سنا دینا دو لائناں۔ ساڈا جھنگ چھوڑ دے، ایہہ وی میرا گانا ہے۔ کیڈا سوہنا لگدا اے میرے جھنگ دا ڈھولا، میرے دل دا جانی، میرے دل دا جانی، میرے دل دا جانی، میرا پٹولا، اوئے کیڈا سوہنا لگدا اے میرے جھنگ دا ڈھولا۔ واہ جی واہ۔ اچھا، پنجابی وچ رباب بڑے ہٹ ہو رہے نیں، کوئی رباب دا وی ارادہ ہے تساں دا بنانے دا؟ نہیں، رباب دا میرا کوئی ارادہ نہیں ہے۔ بس میں اپنے پنجاب دی لینگویج نوں، میری کوشش ہے میں زیادہ توں زیادہ پروموٹ کراں۔ بہت مہربانی جی، بہت۔